ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ میرا عزت والا خالق صف اذانوں اپنی بارگاہ وچ قبول فرما۔ میرے اللہ جتنے حاضر بیٹھے اور جڑا بندہ آمین شامل ہوئے اس دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ میرا اللہ بے اولاد مومنین کامل الخلقت اولاد نرینہ عطا فرما۔ اے ہنے رستے دے وچ میں کچھ مستورات نے حکم کیتا ہے۔ ایک مومن ہے غالباً شوکت حسین، بیرون ملک اس دا ایکسیڈنٹ ہوئے، تو میری دست بستہ گزارش ہے وقت دے امام دے سامنے کہ اگر انہاں دنوں دے وچ ساڈا کوئی ایک آنسو بھی تہاڈی بارگاہ وچ قبول ہے تو اس دا صدقہ اس مومن نوں شفائے کاملہ عطا واجب سمجھ کے آمین آکھے۔ میرا اللہ ساڈے حقیقی وارث دے ظہور وچ تاجیل فرما اور اس تمام مزدارن اس قابل بنا جو وقت دے امام نوں پہچان کے انہاں دی نصرت کر سکے۔ میرا اللہ ملک پاکستان دی آپ حفاظت فرما۔ ملک پاکستان جڑی جڑی جاتے شبیر سردار کا ذکر ہو رہے مالک آپ حفاظت فرما۔ صلوات ایسی پڑھو ہر دعا قبول ہو جائے۔ بولو بولو سارے ساتھ۔ اجازت ہے جی نوکری ڈالا سے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الحمدللہ الذی جعلنا من احباء الحسین صلوات۔ الصلاۃ والسلام علی سید الکونین وداران وعلی اہل بیتہ الطیبین الطاہرین المعصومین الذین اذھب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ صلوات۔ اما بعد قال المعصوم علیہ الصلاۃ والسلام خلق شیعتنا من فاضل طینتنا۔ صلوات۔ حدیث رسول ہے کہ جڑا بندہ ساڈے تے صلوات نہیں پڑھدا وہ بخیل ہوتا ہے۔ مل کے بلند صلوات۔ بسم اللہ۔ انتہائی ذی قدر، ذی عزت، ذی وقار سادات المومنین عزاداران مظلوم کربلا، اج دی اس مجلس آزاد وچ میرا موضوع ہے حسین ابن علی نے ماتمی نو کیا عزت عطا کی تھی۔ میں ماتمی دی شان پڑھنا چاہ رہے ہیں آج دی مجلس۔ میں محسوس کیتا کہ کچھ لوگ عالم بھی نہیں، علم دی عین نو بھی نہیں سمجھتے۔ میں انہوں کیویں مطلب علمی شخصیات آکھاں جڑے حسین دے ماتمی دی عزت نہیں کرتے۔
اپنے بیگانے اور لائیو مجلس میں تھوڑے جے وقت دسنا چاہتا جو حسین دا ماتمی کیا ہے۔ اس والے عزادار نبی دی دھی دیاں معیار ویکھیں اپنا، اور کیا وقت اس بندے دی گل ہے، کیا گل ہے اس ماتمی دی جڑا اپنی فضیلت تے بھی نہ بول سی۔ جی میں تو تواڈا فضائل پڑھ رہا ہوں، اگر لطف لے سکتے ہو تو۔ نبی دی دھی دیاں عرش اور فرش تے دو دعاواں زیادہ مشہور ہوئیاں، اور تو کچھ اللہ کو منگی ہی نہیں۔ جڑے ویلے ہاتھ چاہے دو ہی گلاں کیتیاں، میرا اللہ عباس بھی دے، حسین دے ماتمی بھی دے۔ ہائے ہائے ہوئے ہوئے۔ اس جملے تو بعد فضائل چھوڑ بھی دیواں تو مکمل ہے کہ جس بی بی نے عباس منگیا اس بی بی پتر دا ماتمی منگیا۔ تو میں ایسے انداز گفتگو کر جاواں کہ اعتراض علی نوعیت ہی باقی نہ رہے۔ ساڑھے ایک بہت بڑے عالم گزرن، سرکار کاشف الغطا۔ تواڈا بھی گناہ نہیں، تسی نہیں بولے، تسی لگ گئے ہو بابے بھٹی تے۔ بھٹی صاحب بڑے کمال ذاکر، منظور نظر ذاکر، انہاں دے جیا ذاکر تاریخ وچ کوئی نہیں آیا، لیکن تھوڑا تھوڑا علماء دا دھیان بھی کرو، ٹھیک ہے جی؟ نہیں تو وقت مسائل بن دیں، وقت جہلا کول دین لویے تو وہ حالت ہوندی ہے جڑی ہن ساڈی ہوئی پئی۔ ناراض بھی نہ ہوئے، ناراض بھی نہ ہوئے، میری گل سمجھے۔ کاشف الغطا بہت بڑے عالم، انہاں دی کتاب ہے دباچہ غطا۔ وہ کتاب وچ لکھتے پین، جوان سر چاہے ماتمی توجہ کرے، وہ لکھتے پین میری ایک دعا ہے قبول نہیں پئی ہوندی۔ میں کئی مرتبہ شبیر سردار دی قبر مبارک تے گیاں، میں دعا منگی، میں کیا کہ میری دعا ہے قبول فرما، ادن میری دعا قبول نہیں ہوئی۔ یہ جڑے علماء حقہ ہوندے نا انہاں دا اور صاحبان عرفان انہاں دا ساڈے والا سسٹم تو نہیں نہ ہوندا۔ لطف لوے جے گل دی سمجھ جاوے، ساڈی 4-5 دیہڑے دعا قبول نہ ہوئے نا، ازاں تے ساڈی تے کربلا والے بھی نہیں سن دے، ساڈی تے مدینے والے بھی نہیں سن دے۔ وہ دن میں گیا، میں قبر مبارک دے قدمہ لے پاسے ہاتھ رکھے، ویکساں کس بندے نو فضائل سمجھن دی کتنی مالک نے توفیق دیتی ہے۔ قبر دے قدمہ لے پاسے ہاتھ رکھ کے میں آکھیا آقا اگر دعا قبول نہیں ہونی تو کوئی اشارہ دیو چاہ۔ ہوئے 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 ہوئے، شامل ہوئے بھائی، شامل ہوئے پچھلے بندے بھی، کوئی اشارہ دیو چاہ، میں پتہ لگ جاوے جو اس دعا دا قبول ہونا میرے حق وچ بہتر نہیں، میں دعا منگن تو باز آ جاس۔ کاشف الغطا دن اسے رات نو میں گھر آیا، میں ستا راتی خواب وچ حسین ابن علی دی زیارت ہوئی، چہرہ کھڑنا چاہیے عزاداراں دا، حسین دی زیارت جڑا کرنا چاہتا ہے ماتمی، راتی خواب وچ حسین ابن علی دی زیارت ہوئی۔ شبیر سردار فرمایا کاشف الغطا تیری دعا قبول ہون دا ویلا آ کے انج ہی ہونی آئی جی ہون ہو سی۔ اس آکے آقا سمجھ نہیں آئی۔ امام فرمایا تو حالت نندر چے، تو حالت خواب چے، جد حالت بیداری بچ ویسے فجر دی اذان ہو سی، تو نماز پڑھی، اس دے بعد تاکیبات ادا کری۔ اللہ کرے سمجھا لواں پہلا جملہ عزاداراں دے ہاتھ بلند ہو جاون، ماتمی دے ہاتھ بلند ہو جاون۔ جس ویلے سورج دی پہلی کرن زمین تے آوے، اپنے گھر دے باہر دہلیز تے آ کے بہ جاویں، انتظار کریں دن دے کسی لمحے، اس پاسوں میرے ماتمیاں دا ایک ہلکا آسیا۔ ہاں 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 ہاں، ماتمی دا ہاتھ اچھا ہوئے آخر تک، حیدری بہت بڑے مجتہد نو شبیر عالم نو فرما رہے ہیں ماتمیاں دا اس پاسوں ایک ہلکا سیا۔ آقا تے بات کیا کروں؟ شبیر سردار فرمایا تو ایک ایک ماتمی دا چہرہ ویکھی، ایک ایک ماتمی دا چہرہ ویکھی، ایک ایک ماتمی دا چہرہ ویکھی۔ حسین فرمایا کاشف الغطا تے کوئی پابندی نہیں، چوائس تیری اپنی ہے، مرضی تیری اپنی ہے، جس ماتمی تے تیرا دل کرے اس دے قریب ٹر جاویں، اس دا چہرہ پکڑ کے آسمان والے پاسے کر کے اللہ نو میرے گناہگار ماتمی دے چہرے دا واسطہ دیویں، تیری دعا قبول ہوے سی۔ ہائے ہائے، اے ماتمی حیدری صحیح، کوئی عام حسین دا ماتمی بھائی جان، کوئی عام حسین دا ماتمی
میں ایک طالب علم ہونے دی حیثیت نال ادنا جہا مکتب دا طالب علم ہونے دی حیثیت نال میری شکایت ہے انہاں لوگوں تے چاہے شیعہ نے چاہے سنی جنہاں حسین ابن علی تے قلم چایا تے بہت تھوڑا لکھے بجن جس بھی قلم چایا پڑھے لکھے بندے تھوڑا جا سارے ہلاؤ چاہ جس بھی قلم چایا بہت تھوڑا لکھے کہ لکھے 3 شعبان 4 ہجری شبیر سردار دی آمد راہب نو اولاد مل گئی فطرس نو پر مل گئی کوئی ایک ادھا واقعہ ہور لکھ کے وہ تو 60 ہجری نو وطن چھوڑیا تے 61 ہجری دے پہلے مہینے دے پہلے 10ویں دن شہادت ہو گئی سوچنا نہیں چاہیے دا اکبر دا بابا کدی جوان بھی آئی دکھ لگے جدا ہاتھ نہیں اچھا ہویا سارے میں مزاج ملا لے مزاج مل گیا توڑا بھئی کدی سوچنا چاہیے شبیر سردار کدی جوان بھی آئی بھائی جان میں تن دساں تاریخ دی ظاہراً 22 سال دا سن حسین ابن علی تھا ہون نہ بولے ہوتے دکھ لگ سی 22 سال دا سن انج کیوں نہ آکھا محمد اور علی دی بھرپور جوانی ہائے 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 محمد اور علی دی بھرپور جوانی دیگر دا ویلا اثر دا ویلا حسین اپنا امامہ لایا مسند تے رکھیا پتہ نہیں شبیر سردار نو کیا خیال آیا صحرائی علاقے دی ٹھنڈی ہوندی ہوئی ہوا حسین دیاں زلفاں نال مس ہوئی جڑا محرم سڑن آیا بیٹھے ویکھ میرے پاسے میں جملہ سناواں شبیر دیاں زلفاں دی خوشبو مدینے دیاں گلیاں دے وچ پھیلی بندے ایک دوسرے دا نہ ہاتھ پکڑ کے آدھے اج دھیان رکھنے زہرا دی حویلی چو کوئی نواں کام ہو سی زہرا دی حویلی چو کوئی نواں کام ہو سی بھائی تاریخ دیئے دیگر دا ویلا پتہ نہیں حسین بادشاہ نو کیا خیال آیا اپنے تطہیر کدے چو نکلے مدینہ تو نبی دی گلی چ پہلا قدم رکھیا انجے 2-3 گلیاں چو گزر دے سوکو لکاز جتھے جانوار ذبح ہوندے ہیں نا جی اس بازار اچ ٹر پے کتاب دے لفظ نہ ہومن میرا قتل معافے ملک اچ کتنیاں دادا ہوئیاں تواڈا جتنا معیار ہے میرے نال اتنا بول دے وے تاریخ دی اے ویلا ہائی جانوراں نو ذبح کرن دا مدینے دے وچ بندیاں جانور لٹائے ہوئے یا اچانک اس پاس حسین ابن علی بازار اچ داخل ہوئے بندے حسین نو ویکھ رہے ہیں حسین ٹر دے جا رہے ہیں بندے حسین نو ویکھ رہے ہیں حسین ٹر دے جا رہے ہیں بندے حسین دی زیارت کر رہے ہیں آئے ہی نہیں وہ بندہ جدا ہاتھ بلند نہ ہوئے بندے حسین دی زیارت کر رہے ہیں میں علمین تے ہاتھ رکھ کے پیادہ صاحب کتاب لکھے بندے حسین دی زیارت کرنے اتنے محو ہو گئے جانوراں دے گلے کٹن دے بجائے بندیاں اپنے ہاتھ کاٹ لے جیوے ماتمی حیدری بندیاں مہربانی بندیاں اپنے سارے بولو بندیاں اپنے ہاتھ کٹ لے ایک بار رکو ہون گل کراں ہاتھ کٹ لے درد بھی نہیں ہویا ممنونہ جڑا بولے جس زندگی ایک باری زنجیر چلا جائے سر چاہے تو ویکھے میرے پاس درد بھی نہیں ہویا اچانک اتلی سمجھیا ترٹیا پنڈال کھڑے ہوئے ملک جتنا معیار ہے اتنا میرے نال بول دے ہوئے تلی سم ترٹیا بندیاں ویکھے اوئے میرا ہاتھ کٹیا گیا کسے ہاتھ چاہیا کسے کلائی تے ہاتھ رکھیا ایک دوجے نو حیران پریشان ہو کے ویدے پین بنیاں کے فخر یوسف ہے آئے بنیاں کے حیران ہو کے ایک بزرگ اٹھیا تیز ٹردہ شبیر جا رہے ہیں کانٹ تے ہاتھ لا کے دے آقا او بندیاں تہاڈی زیارت کر دے ہوئے اپنے ہاتھ کٹ لیں حسین آدھر میری محبت اچ جاگیں میں جڑ گیا فضائل پڑھنتے سارے میری محبت چلا ہاتھ ماتمی دا نہ ہوئے جڑے اس جملے تے بلند نہ ہوئے ہاں آقا تواڈی محبت شبیر سردار واپس آئے بازار دے سنٹر اچ کھڑے ہو کے حسین ابن علی پیادن جس بندے دا میری محبت اچ ہاتھ کٹیا گیا ہاتھ چاہے میرے کول آوے بطول دا پتر کرم تے جڑدا پیا ہے بطول دا پتر
बतूल दा पुत्र करम ते जुड़दा पिया है, हुसैन करम ते जुड़दा पिया। मिंबर दी कसम में पहला बंदा आया, उस हाथ दिता, हुसैन हाथ पकड़िया कलाई दे नाल ला के उते हाथ फेर के आदन जा तू ठीक हो गए, बोले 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 जा तू ठीक हो गए। दूसरा बंदा आया, जा तू ठीक हो गए। तीसरा बंदा आया, हाथ फेर के आदन जा तू ठीक हो गए। चौथा बंदा आया, हुसैन आदन तू ठीक हो गया। पूरे बाजार दे जख्मी लोगों नू ठीक करके बाजार दे सेंटर विच खड़े होके हुसैन इब्न अली तारीख साज जुमला फरमाया, हुसैन आदन किवें हो सकता है किसी बंदे नू मेरी मुहब्बत जख्म आवे मैं उसनू नस न कर। हचवल जमाने दा जंजीरां दे जख्म दवाइयां नाल नहीं, हुसैन दे बस करन दे। आत्मी दा बिस्मिल्लाह। सारे सारे पिछले नहीं बोलो, सारे सलामत हो जी, आबाद रहो, तुसा जी मातमी जी मेरे शबीर साहब कोई आम है हुसैन दा मातमी आ जुड़ गए। तो अगली गल सुन, साढ़े एक बहुत बड़े आलम मुकद्दस अर्दबेली, मैं कि गल ही वो करें इतराज़ ही ना बाकी रह जाए। मुकद्दस कौन मुकद्दस? इतना मुकद्दस नाम ही मुकद्दस। हाय हाय जवानियां होन जेड़े इस गल ते बोले नाम ही मुकद्दस। अच्छा दसा मुकद्दस कौन? मुकद्दस अर्दबेली के बारे एक रिवायत मिलती है कि मुकद्दस अर्दबेली हरम अमीर अल मोमिनीन च रहिंदे हैं और जमात करांदे हैं हरम दे विच। एक दड़े खूह दे विच डोल सटिया, वापस खिंचिया, पानी लैन आई, वेख्या ते चांदी दा भरे होया बाग। पढ़दा समझदार लोग डोल वापस पलट दिता, वत सटिया बई पानी लैन, वापस खिंचिया, सोने दा भरे होया बाहर आए। डोल वापस पलट दिता, चुप कर गए, कदी असी हो ही आ सोचते पेन, कदी असी हो ही आ हैं। बस पाकिस्तान चा के दसना ही पानी लेना ही जी, मौला नू पता ही भुख है, इन बड़ी पैसे की जरूरत है। मौला डोल भर के सोने दा दे छोड़िया, मार्फत इंजे नहीं लगती। मैं गल करा नाराज तो ना हो सो, तुहाडा तजर्बा है। ये 40 ते वैंदे साढ़े बंदे 40 अजमा लव्या, वापस हुसन मच्छी करके ढेर सारी वो वॉक करके तो उन्होंने कोल बंदे पूछी, हाँ भाई किवें रही है ज़ियारत? वो पता क्या आदन, भाई जी कमाल हो गई है, अंडियां ते दिल कीता ते अंडे सामने आ गए, मच्छी खाण ते दिल कीता ते मच्छी सामने आ गई। बंदा पूछे भी तू 5 लाख भर के अंडे खान गई? मार्फत इंजे नहीं मिलती, मार्फत इंजे नहीं मिलती। वो सोने वाला सटिया, तीसरी मरतबा डोल सटिया, हीरे जवाहरात दा भरे होया बाहर आया ही नहीं वो बंदा जड़ा लुत्फ न ले सके। हीरे जवाहरात दा भरे होया डोल वापस करके कब्र अमीर अल मोमिनीन दे पासे वेख के मुस्कुरा के प्यादन हसन दा बाबा नमाज दा वेला हो गया, साईं मैं वुजू करना है, मैंने पानी दियो। अमीर होने वास्ते काफ़ी नहीं, तेरी विला मेरे दिल च सदके मेहरबानी हैदरी भला होवे भाई शामिल होंदे भाई, चेहरा खिड़दा आवे अज़ादारां दा। ये मुकद्दस अर्दबेली आखिरी अयाम में इन्हां दी बिनाई कमज़ोर हो गई। कब्र अमीर अल मोमिनीन दे सामने खड़े, जड़ा बंदा नाल सफ़र कर रहा है वो लुत्फ ले सी, दाद भी शक न देवे, बड़ी होगी जुमले की कदर करे। कब्र अमीर अल मोमिनीन दे सामने खड़े, आखिरी अयाम, बिनाई कमज़ोर, तो कब्र अमीर अल मोमिनीन दे पासे वेख के पदन आका बिनाई कमज़ोर हो गई है, दीन की बड़ी खिदमत करनी है, अजे कम बड़ा रंद है, आवन वाली नस्ल वास्ते मवाद इकट्ठा करने, तुहाडे फजाइल पहुँचाने, तुहाडे अहकामात पहुँचाने, किताबां लिखणियां, बिनाई कमज़ोर है, किताबां लिखणियां, बिनाई कमज़ोर है। मैं आउंदा तो कितनी दाद होंदी मंजूर, बाकी जिसका जितना म्यार इस गल का लुत्फ ले लवे। बिनाई कमज़ोर हो गई है, किताबां लिखणियां, आवन वाले लोगों वास्ते मवाद इकट्ठा करने। इंज वेख क्या मिल तो तुहाडी कब्र तो भी वैसी बिनाई, मैंने जल्दी चाहिए, मैं करबला पे आवे। ए
معیار ہے میری قوم دا ہاتھ اچے حیدری سر چاہے بھائی ماتمی مقدس اردبیلی سہنے حرم شبیر چاہ کے بہ مقدس اردبیلی آدن میں آقا نال توسل قائم کرنا شروع کیتا مناجات شروع کیتیاں جو ذہن اچو دنیاوی خیالات نکل جاؤں اور میں اس قابل ہو جاؤں ذہن خالی ہوئے دنیا دی خواہشات تو آلائشاں تو کسافتاں تو میں شبیر سردار دی قبر دا بوسہ لینے دے قابل ہو جاؤں اور جب پورا توسل قائم نہیں ہویا یہ میرے کان تے نوحے دی آواز آئی ہے سر چاہیں نوحے دی آواز آئی آدن بنائی کمزوری میں نے سائے نظر آئے میں کن لایا نوحے دی آواز تو میں نے محسوس ہو گیا بھئی ایک کوئی دیہاتی ماتمی حلقہ ہے کیونکہ انہوں نے لہجہ جی میں یہ اردو وچ پنجابی سرائکی اردو لہجے نا انجی عربی دے وچ بھی لہجے وہ میں نے محسوس ہو گیا بھئی یہ مقامی نہیں یہ کسی دیہات تو ماتمی سنگت آئیے آدن میں انج ویکھنا شروع کیتا جنہاں بندے زیارت کی تھی سرچہ وہ دروازے تے رکے بھی نہیں وضو پتہ نہیں انہیں کیتا یہ کوئی نہ اس نے دخول کوئی نہیں پڑھیا انجے اندر داخل ہو گئے تگڑے ہو گئے تو میں سوچتا پہاں بھئی چنگے ماتمی انہاں تا معرفت ہی کوئی نہیں میرے کولو گزرے میں ویکھئے پیران تے مٹی لگی ہوئی ہے سار چاہے میری محنت نہ ضائع جائے پیران تے مٹی لگی ہوئی ہے تو میں دل وچ خیال کی تو میں کیوں کیسے ماتمی پیران تے مٹی لگی ہوئی پتہ نہیں نہ وضو کیتا یہ کوئی نہ اذن دخول پڑھیا کوئی نہیں اندر داخل ہو گئے آدھے نے میرے گل سوچن دی دیر آئی اچانک میری اکھی دے سامنے ایک سفید نور چھا گیا سرچا جڑا فضائل سن سکتا ہے جڑا ماتمی دی عزت سمجھ سکتا ہے سفید نور چھا گیا وہ دن میں کچھ نظر نہیں آندا تھوڑی دیر دے بعد جدہ میری اکھی بھی نہ ہوئیاں ویکھن دے قابل ہوئیاں سرچا لطف لے سکتے ہیں میں کے ویداں حسین ابن علی گھوڑے تے سوارن تے میں پیچھے بجدا پہ نہیں تھک نہیں گرمی نہ محسوس کرا میں جملہ آکھنے حسین گھوڑے تے سوارن میں پیچھے بجدا پہ ہوں حسین گھوڑے تے سوارن میں پیچھے بجدا پہ آدھے میں تھوڑی جی رفتار تیز کر کے نا میں گھوڑے دے سامنے آیا تو میں ہاتھ بن کے آکھے اکبر دا بابا او نجف تو سفر کر کے آیا بنائی کمزور ہو گئی ہے بنائی چاہی دیئے بنائی کمزور ہو گئی ہاتھ ماتمی دا شالہ اچھا ہوئے بنائی کمزور ہو گئی ہے بنائی چاہی دیئے ترد ہویا گھوڑا روک کے حسین مقدس دے پاسے وے کہتے ہیں اچھا تو میرے ماتمی دے پیران دی مٹی نو ویک کے منہ بنا میں تن بنائی دے ماں حیدری سلامت رو سر چوائے بھائی سارے حقیقی عالم دین آئی معرفت آلائی آج دا گلے گو نہیں ہاتھ جوڑ کہتے جی پہلے تو اڈے ماتمی دی معرفت کوئی نہیں میں نے کیڑا پتہ ہی توڑا ماتمی اتنی عزت دا مالک ہے ہون تو ساں حکم کر دیتا آقا ہون حکم کرو شبیر فرمایا تو کسی اور جہان چی ہونے اسے جہان چی ویسے واپس جا کے تو ویکھی وہ ماتمی میری قبر دے کول کھڑے ہو کے ماتم پہ کر دیں تو چاندہ ہے نا بنائی مل جاوے جس ماتمی تے تیرا دل کرے او دے پیران دی مٹی لے کے اکھاں تلا بنائی واپس آوے سیاہ ہائے چہرہ ماتمی دا کھڑے حیدری کون سمجھے وہ عام ہے جس دا جنت دے دروازے تے زہرا استقبال کرنے بولو میرے نال میں ویکھیا ہے میں آج کل ایک ویکھیا ہے ایک کچھ ساڑھے لوگ جڑے نا تھوڑے جے ماڈرن بھی ہو ویندن تو وقت ذہن اچ تکبر بھی آ ویندن وہ ماتمی ہلکے دے نال نا سلیپر پائے ہوندن تے ٹردے پے ہوندن اپنے آپ نو وی آئی پی شو کرن واسطے وہ کوئی تے انج کر لیندے کوئی انج بھی نہیں کرتا تے بڑا دین کر کے ماتمی ہلکے دے سجے کھبے ہو ٹردے پہ ہو 3-4 گھنٹے ماتمی ماتم کر رہے نا میں آپ ماتمی ہوں میں آپ اکھی نال ڈٹھے وہ پتہ کہ آکسن تھکے ہوئے ماتمی نو جلے چنگا ساہ چڑے ہوندے تو خوشکی بڑی ہوندی بندے دے ذہن جان کے اس ویلے آکسن ماتم پہ کر دے ہو کدی نماز بھی پڑھ لی کر بولو ڈر دے کیوں پہ ہو میں پڑھتا پہ نہیں آدھے ماتم تو بڑا کر دے ہو نماز بھی پڑھ لی کرو لے میں آج اس دا حال دے رہے ہیں مرضی توڑی اپنی لطف آ ویسی جی اتنے ماتمی ہونا میں سارے دے سامنے اے ہاتھ ہیں
ہر ماتمی دے قدماں تے اے میرے دووے ہاتھ ہیں تے میں اس دا حل دے رہا 4 گھنٹے لگ دیں ماتم تے 10 منٹ لگ دیں نماز تے توجہ کرے 10 منٹ دی نماز پڑھ کے 15 منٹ دی نماز پڑھ کے مسجد دے باہر دروازے گیا کہ کھڑا ہو جاویں اوہی جڑا ممی ڈیڈی عزادار نماز دی گل کردا ہے نا وہ باہر نکلے اس دا اتھوں کلائی نپ کے نا اس نو آکھڑے نماز پڑھ لئیے نماز بچان والے دا ماتم کریے ماتمی جی وے جڑے ماتمی ہو ہاتھ کھڑا کرو پڑھسو نماز پڑھ کے کرسو ماتم بڑی مہربانی ہون میری گل اے جتنے ماتمی بیٹھے ہو نوکروں دی حیثیت دے نال حسین اتنی عزت عطا کر چھوڑی جس دا وزن ہی ممکن نہیں ٹھیک ہے میں ماتمی دا نوکر میں نوح خانہ دا نوکر کوئی ماتمی دی بھی ذمہ داری ہے یا کوئی ماتمین بھی اپنے معیار دا پتہ ہونا چاہیے یا کوئی چلو ایک سوال دا جواب دیو حسین ابن علی دا ماتمی نمازی سونا لگتا ہے یہ چرسی بولو اس گل تے بولو کچھ نہیں ہونا جی اتوں اساں ماتمی سنگت لے کے میاں علی شہر ٹر جاوی مثال دے رہے ہیں باقی مذہب دے کوئی دوست ملن آ جان تے بندہ اتنے ہسدا پیا ہوئے گپا لاندا پیا ہوئے ماتمی سنگت دا ویلو بندہ کہ بھائی اے یار 2 سوٹے تو لا میں 2 ہاتھ مار کے آیا میں 16 سال کاروان دا حصہ ہون بھی حصہ میں پتہ ہے اے 2 سوٹے تو لا میں 2 ہاتھ مار کے آیا یہ تصویر دا ایک رخ دوسرا رخ آؤ میں وکھاواں جڑا اسا شروع کیتا دوست آندے ہیں انہوں نے گفتگو ہو رہی ہے ساڈی ماتمی سنگت دا ویلا ہویا ٹھیک ہے جی تے بندہ آکھے بھائی جان ماتمداری دا وقت ہو گئے مذاق بھی نہیں کرنا ہسنا بھی نہیں تے تسی انتظار کرو میں وضو کر رہا ہوں ہائے او جیو سلامتی وہ بندے سوچن تے مجبور ہو ویسے وضو تے عبادت واسطے کریں گے وقت اے ہاتھ آسی نے تیرے دل چو لبیک یا حسین وقت حسین آکسن اے میرا ماتم وقت جدہ تو جنت دے دروازے تے ویسے نبی دی استقبال کری سی پہلی کتاب صحاب رحمت دوسری کتاب زندگانی حبیب ابن مظاہر عام نہیں حسین دا ماتمی ایک عالم دین و حبیب خواب بچ ملے عالم دین آکھے تیری عزت دا میں کے آکھ سکدا تو حسین دا بھی حبیب ہے تو حسین دا بھی حبیب ہے اچھا اے دس کوئی حسرت ہے حبیب تیری بھی کوئی خواہش ہے کربلا دے شہید تو بڑا رتبہ تے جہان تے ہے ہی کوئی نہ تیری بھی کوئی خواہش ہے اس کہ ہاں خواہش ہے 70 واری زندگی ملے 70 واری حسین دا ماتمی بن کے دنیا تھی کدی بھی کسے ماتمی تے تنقید نہ کری ٹھیک ہے ایک کربلا میں جا کے ویکھیاں عزاداری دے مختلف انداز کوئی ڈھول تے کوئی تھال تے کوئی کسی چیز تے کوئی کسی چیز تے ٹھیک ہے جی انہاں علماء نو حسین آکھے میری جتنے بھی عزاداری دے رائج طریقے خبردار کربلا چنان دیتے کوئی گل کرے اے میرا اور میرے ماتمی دا مسئلہ ہے اور کدی بھی شبیر اور اس دے ماتمی دے درمیان نہ آمی تیرے میرے اندر معیار معرفت قائم کرن واسطے حسین سیریں آلے بٹورے یہ معیار ہے توڑا میں دعا ہی کر سکتا دعا ہی کر سکتا ذاکر جو ہاں عزاداراں دا نوکر جو ہاں گانے آلے بٹور چھوڑے جڑا ہون تے ہائے نہیں کر سکیا جملہ آدھاں جے اتھے گوشت دا جگر تے دلے وط ہائے کر لے سے ممبر دی قسمیں جھولی آلے بٹور چھوڑے سنی بھرا بیٹھے ہو اگلا جملہ توڑے واسطے چاہتا صرف اپنے نہیں بھیڑاں دے بھی ٹور چھوڑے بھر جائیاں دے بھی ٹور چھوڑے
دنیا دا ہر مہذب اور غیر مہذب معاشرہ پڑھے لکھے انداز گفتگو کرن دا عادی ہیں، سمجھائے ماتم توت یقیناً تواڈا اپنا معیار ہے، میرا تو کوئی کمال ہی نہیں، ہر بندہ کرے سی۔ ہر مہذب اور غیر مہذب معاشرے دیا نا کچھ رسم ہوندی اور رسماں دا احترام بندہ جیڈا وڈا بھی نواب ہو جاوے انہوں کرنا پاؤندا ہے۔ جگہ جی اس بندے نوں خاندان والے خاندان چو کٹ چھڑیں دے جیڑا اپنی رسماں تے پورا نہیں کرتا۔ میں ضمانت دے نال گل کر رہا ہوں، حق تو بنتا ہی، اگر اتنی زیادہ گرمی نہ ہوندی تو میں پوری تقریر رسم تے کردا، جو رسم ہے کیا۔ کچھ ایسیاں رسماں جیڑیاں اسلام تو پہلے ہن بعد وچ بھی قائم رہی، وہ ایسیاں رسماں رسالت مآب نے بھی اجازت دیتی۔ ایک رسم علی دی دھی بھی پوری کیتی، تو سنے ہو سی اکثر ذاکرین دے کولو، علی دی دھی ساری زندگی اول وقت دی نمازی، شام غریباں علی دی دھی نو نماز پڑھنے چ دیر ہو گئی جی۔ یہ جڑی تھوڑی جی دیر ہوئی ہے نا، یہ رسم دا احترام آئی۔ علی دی دھی ریت تے بیٹھی ہے، جو میں بن گئی ہوں حسین، ہون بھی دروازہ کھلے متاں اتھو کوئی ہور بن کے مکان دے بنا تھی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، جڑے ذاکری سمجھ لے ہو سیدہ تواڈے تے راضی، ٹھیک ہے جی۔ اور یہ جڑے سیرے، یہ گانے، یہ رسماں کچھ ہندوستان دیاں، کچھ ایران دیاں، کچھ سعودیہ دیاں، میں سمجھا کے پڑھنا چاہنا، کچھ باقی ممالک دیاں، یہ جڑا سہریاں دا احترام ہے نا، یہ پتہ ہے کدن شروع ہوئے؟ رسالت مآب دے دور تو نہیں، پہلے سب تو پہلا جڑا سہریاں دا احترام کیتا ہے، میں کل وقت آنے حوالہ چاہیے دوے تو میں حاضر، سب تو پہلا سہریاں دا احترام اس ذات خدا کیتا ہے۔ حضرت داؤد نبی، میں ڈھیر سارے ماتمی دا حکم آئی میں تفصیل شروع کر دیتی۔ حضرت داؤد نبی نے ایک بچہ پالیا جی، اڈاپٹ کیتا، بچہ پالیا جناب سلیمان دے والد۔ وہ بچہ جد ہوئے نا جی 9 سال دا، ایک دن جناب داؤد اس دا چہرہ ڈٹھا تے چونکہ مطلب جس دنال بندہ 1 سال روے نا وہی بڑا پیارا لگتا ہے، تو وقت جس نو بندہ پتر آکھ لوے، وقت اس نو 9 سال آپ اوکھا پالیا ہو۔ اوکھا پالن پوچھنا ہی نا، بھاویں امیر ہوئے بھاویں غریب ہوئے، ماما پتر اوکھے پلے دی، پوچھیں جا کے۔ 9 سال دا ہویا، جناب داؤد دے دل وچ خیال آیا، جوان پہ ہوندا ہے، جوانی چڑسی، میں اس مسیرے پیساں، میں اس دے سگن منیساں، میں اس دی خوشیاں کرساں، اپنے آپ نو آدن میرے واسطے وہ دن بڑا اہم ہو سی جس دیاڑے ادے شادی دیاں رسم کرے ساں۔ شیعہ بندے دی تو ہو سکتے ہائے نکل ونجے، سنی بندہ ہو سکتا ہے اجا تھوڑا انتظار کر لوے۔ سادات و مومنین این اسے ویلے جبرائیل آیا، اس کہ اللہ دا نبی، اللہ پیا دئی زیادہ خواہشات نو طول نہ دے، کل ڈیگرے لے اے بچہ مر ویسی۔ مرحبا مرحبا سیدہ توڑے تے راضی ہوئے قدردانہ میں میرے بچے میری گال غور دے نال سنے، جڑے ماتمی جوان اتنا بیٹھے، کل ڈیگرے لے اے مر ویسی۔ جناب داؤد نو انج لگا جی میں میری روح پرواز کروں، اتنا دکھ ہویا، ٹھائیں مار کے رنا اللہ دا نبی، قبیلہ رشتہ دار اکٹھے ہو گئے، سارے کول آئے، آدن اللہ دا نبی ساڑھے واسطے تے اے اعزاز کافی ہے، ساڑھے خاندان میں اللہ نے نبوت رکھی ہے، شالا رشتہ دار چنگے ہوں، تو کیوں رونے کی ہوئے؟ ساڑھے سامنے رو نہیں، کوئی حکم ہی تکر، مستند کتاب دی روایت پہ پڑھدا عزتوں والے لوگ ہو۔ جناب داؤد آکھیا اے بچہ
اس دے سہرے سجاون دی حسرت کیتی ہے دل وچ ہونے سردار ملائکہ آئے اس آ کے آکھے کل دیگر لے مروے سی بزرگ ہائے نہ کر سو تو میں دکھ لگ سی ایک بزرگ کھڑا ہویا اسے کہتے وقت پریشان کیوں ہے کل دیگر تائیں تے جیندہ ہے واہ بھائی واہ اس گل تے ہائے کیتی نہیں تو دعا نکل گئی ہے باندھ تے تو ہر کوئی رو لیندے ہر کوئی ماتم کر پریشان کیوں ہے میں ان ساری برادری دے سامنے اس ساری برادری دے سامنے میں اس نو اپنی دھی دا رشتہ پیا دینا ہون تیاری کرو آج شام نو اس دی شادی رکھو کل دیگر لے تک تجیندہ ہے تو نہ رو اللہ دے نبی تیرا روون نہیں برداشت جیڑیاں رسم آدھیں اساں کریں دے بچے نو کوئی نہیں پتا جو کل دیگر اللہ میرا آخری ویلے شادی ہو گئی اے شادی اے بھی دکھ ہوئی تو جس دا میں ذکر کرنے اس دی کیفیت بھی ہونے توڑے سامنے آ ویسی کوشش کیتی ہر کسے جو خوشی ظاہر کریے ہر کسے دے اندر اے درد آئی پتہ نہیں کل دیگرے لکھے بڑسی نبی اس وقت دیاں رسمہ بھی کیتیاں سادات و مومنین تے دل وچ افسوس بھی بتا دے تو بے نیاز ہے تیری مرضی جی میں چاہ میں تو کر سکتے ہیں اللہ کل شین قدیر ہے شادی ہو گئی جڑا ہون تائی میرے نال سفر کر رہے اس نال میں گل پہ کردہ شادی ہو گئی اگلا دن ظہر دا ویلا آیا اللہ دا نبی مسلح تے بیٹھے ہاتھ تسبیح ہاتھ کم دن بدن کم دے انتظار پہ کر دے دیگر آسی میرا پتر مر ویسی پیو دا جگر ذہن چ رکھنا تو وقت سوچ دیگر آسی میرا پتر مر ویسی او جوانوں ماتمیوں ممبر دی قسم میں دیگر آئی بچے نو کچھ نہ ہویا مغرب ہوئی بچے نو کچھ نہ ہویا عشاء ہوئی بچہ جیندہ رہیا عشاء دے ٹائم اللہ دے نبی نے سجدے سر رکھیا اتنی ہائے کریں علاقے پتہ لگے جو اس دے ارمان آئے بیٹھیں جس دی مہندی تے بندے رون دے بندے آدھیں مہندیاں آت سہی ویک تے سہی مہندیاں لگن تے بندے کرسیاں تے باندھے اساں دھیاں بھیڑاں نو نال لا کے آیاں تے کوئی مہندی آئی جدے تے لوٹ پہ گئی واہ بھائی بھجن میں اجا مصائب دا جملہ بھی نہیں آکھیا اے عزاداران دی حالت ہے توڑا اپنا معیار ہے میری تو کوئی اوقات نہیں آئے جو بیٹھے ہو اتنی آئین عزاداران جوانہ میں حکم دیتا ضرور پڑھیں میں تفصیل نہ اس وجہ تو پہ پڑھ دا سجدے سر رکھ کے آدھن میرا اللہ تو وعدے آدھا سچیں بچہ ٹھیک ہے وقت جبریل آیا اے جملہ سمجھتے ہائے کعبہ میں جبریل آ کے آدھے درود و سلام دے بعد اللہ پہ آدھے داؤد اس دی زندگی مکی ہوئی ہائی لیکن تو کیتی ہے اس دی شادی اس دے سہریاں دے احترام میں 40 سال زندگی بدھا چھوڑی میں اللہ نو حیا آندے جنی سہریاں دی رت ہوئے خودے تے موت کی میں تاری کر دے مرحبا مرحبا اے معیار ہے میری قوم دا اے جوانی ہوئے ماما بھیڑا نو نصیب ہوئے کرائے تیاری ایک دوجہ دا منہ نہ ویکھیں ہائے کرداں میں نال علی مومن نو اپنی ہائے دا گواہ بنا میں عزتاں والے عزادار ہو تے کدی تسا سوچے حسین قاسم نو سیرے کیوں پائے بابا جی عزادار ہو ماتمی ہو سوچنا نہیں چاہیے دا حسین بھی تا جان دے ہیں کل ڈی چڑسی لٹ پے ویسی یہ سارا کچھ جانن دے باوجود حسین کیوں کیتی ہے پتر دی شادی کیوں قاسم نو مہندی لائی میں دساں جی میں مختلف رسمہ ہن نہ زمانے دیاں عرب دی ایک رسم آئی زمانے جاہلیت اچ بھی آئی بعد از اسلام بھی قائم رہی پتہ کیڑی رسم آئی
دو قبیلیاں دے درمیان جنگ ہویا نا، جنگ، ایک قبیلہ صلح کرنا چاہیا، جنگ نہ کرنا چاہیا۔ میاں والی نہ روے تے اس جملے تے کون روے؟ غیرت مند ہر بندہ میرے سامنے بیٹھے۔ جیڑا قبیلہ سلطان اکبر جیڑا جنگ نہ کرنا چاہتا، وہ پتہ کہ کردہ ہی، وہ کسی مستور دے سار تے برقع رکھ دائی، برقع رکھ کے مخالف قبیلے والے پاسے اپنے گھر دی مستور نو بھیج دے۔ مخالف قبیلے دا سردار جدہ ویکھیا نا، دشمن دی دھی آ گئی ہے، اس علاقے وچ بھی دشمنیاں، اس گل دی قدر کرے، دشمن دی دھی آ گئی ہے، ممبر دی قسم جواناں نہ دے تلواراں دے قدم چ رکھو، اور آج دے بعد ساڈی کوئی جنگ نہیں اس قبیلے دے نال۔ اگے ود کے اس مستور دے سار تے ہاتھ رکھ کے آدھائی آج دے بعد انہاں دی نہیں تو میری تھی۔ یا سیدہ، یا سیدہ، کی میں سن سے نہیں آزادار، کی میں سن سے نزادار، مالک میں توفیق دے بھی۔ دوسرا کام، اگر کوئی قبیلہ یہ آکھیا نہ سا مستور نہیں بھیجنی، بھاویں سارے قتل ہو جاویے، وقت اس رسم دا دوجا حصہ ہوندائی، وہ قبیلہ جڑا چاندائی نہ صلح کری، وہ اپنے قبیلے تے نگاہ ماردائی، ویکھ دائی بھئی 2-3 دن پہلے شادی کس دی ہوئی، جے سمجھ گیا تے اگے پڑھن دی لوڑ ہی نہ پوسی، کیڑے جندے ہتھاں تے مہندی لگی ہوئی ہے، کیڑے جس دی سیر دی تازی رتے اس نو گھوڑے تے سوار کر کے مخالف قبیلے دو بھیج دیندے ہیں۔ اگلے قبیلے دا سردار اس نو آدھائی بڑا انہاں ساڈا نقصان کیتا ہے، لیکن جا تیرے سیریاں دے احترام وچ میں معاف پیا کرداں، اے وجائی حسین قاسم نو سیرا بھی پایا ہے، حسین قاسم دا عقد بھی کیتا ہے، حسین قاسم نو مہندی بھی لائیے، متا میری بہن دا برقع بچ جاوے۔ مرحبا آزادارا، مرحبا آزادارا، جدہ ہاتھ آزاد ہے ایک واری ماتمی دا ہاتھ سینے تے آوے، بھلا ہوئے بھائی، حسین مہندی لائیے، حسین مہندی لائیے، جو میری بہن دا برقع بچ جاوے، متاں اس دے سیریاں دا حیا کرن۔ سادات و مومنین دا محرم رات دا ویلا، حسین دا جدہ کوئی وس نہیں نہ لگیا، آدھ دی بھائیوال نو بلایا، سیدہ دے آلیہ میں قاسم دا عقد کرنے، سید تہائی کرے آئے، میں قاسم دا عقد کرنے، میں قاسم نو لانی ہے مہندی۔ بی بی علی تو کیا گل ہے، کیوں پریشان ہے؟ میں آپ آہستہ گل پہ کردہ میرا جملہ ضائع نہ جاوے۔ حسین آدن مہندی لومن بستے، مرحبا مرحبا جڑا سمجھائے ہو ہائے کرے، مہندی تیار کرن واسطے پانی دی ضرورت ہوندی ہے تے میرا اصغر بھی دسے، ہون جے ہائے کر سکتے ہیں کھلیاں بائیں کر کے۔ بی بی عدیے گھبرا نہیں، آدھ دی بھائیوال بھی میں ہاں، قاسم دی وڈی پھپھی بھی میں ہاں، مہندی جانے میں جانا، تو انتظار کر، یا میں مر جاواں یا شیعہ بندہ ہائے کر لوے۔ مہندی اللہ تشت نہ پیا، ٹردی اپنے خیمے دے وچ آ کے 2 زن ہو کے بہ گئی ہے، انج مہندی اللہ تشت اتھے کر کے علی دی دھی پیا دے میری اکھیں وس پوا، ماتم سونا لگ ہے، ماتم سونا لگ ہے، میری اکھیں وس پوا، پردیس دا معاملہ ہے پانی کوئی نہیں، میں حسن دے یتیم دی مہندی تیا۔ شامل ہو بھائی جڑے ماتمی ہو، سیدہ راضی ہوئے، پتہ نہیں، میں نہیں جانتا، میں نہیں جان مہندی تیار ہوئی، شبیر عقد کیتا، آپ اندازہ لا، جس بنرے نو بھی پتہ ہوئے، جس بنری نو بھی پتہ ہوئے، جس دیاں پیکیاں نو بھی پتہ ہوئے، جس دے سورے بھی جان دے ہوون، کال ڈی چڑسی تے لوٹ پائے ویسی۔ آ میرا بھیرا جے گل ہسن آلیے تو ساڑھے نال بے کے ہس لے،
جے گل رون والی ہے آ بہ کے رو لویے عزتاں والے عزادارو پتہ نہیں کیویں لگی مہندی آخر تک میرا ساتھ دیویں چڑھ پیا دا محرم دا دن اے معیار میری قوم دا سیدہ راضی ہو بڑا سونا ماتم پہ کر دے چڑھ پیا دا محرم دا دن بھائی جان حسین دے اکبر نو برچھی لگ گئی ہائے سونی ہے لیکن ماتم نہیں پہ کر دے ماتم جڑا ہے ماتم کر آج ذاکر تے احسان نہیں جڑا ذاکر تے احسان کرے بے شک ہاتھ سینے تے نہ مارے حسین دے اکبر نو لگ گئی برچھی حسین دی بینائی مک گئی بینائی کمزور ہو گئی قاسم آندہ چاچے دے کول اجازت نہیں ملی یا سیدہ میں کوشش کردہ میں آپ روما نہیں اجازت نہیں ملی آئے ماں دے خیمے ملک جڑی جاتے میں جملہ آکھیا میں رکیا ریاض ادارہ ماتم کر لیا ماں دے خیمے چاہ کر دے اماں میرا سلام جی میں مسلح تے بیٹھی ہے انہیں پچھے وے کہ دی اجا جیندہ ہے ہاتھ ماتمی دا آوے اجا جیندہ ہے او ویکھے نا اکبر دی ماں کیڈا مطمئن ہو کے وال کھولی بیٹھی ہے میں تو تیری لاش دا انتظار پہ ہی کریں جی ہلو دعائی کر دے ہوئے آئے ہائے بھی کر دے ہوئے آئے بلو ہوئے حوصلے نال جتنا برداشت تو سکیتا اتنا میں پڑھ دے ساں میں بسم اللہ کراں میں تو تیری لاش تے وال کھول کے رون دی تیاری پہ ہی کریں گی ساتھ دے جی میرا سیدہ توڑے تے سلام عزتاں والے عزادارو قاسم رنا آدھے اماں میری قسمت چاچا اجازت نہیں دینا تو سخیم میں نہیں بان دیتے میں یتیم کراں تے کیا کراں کئی باری اجازت منگی ہے جوانی ہو بھی چاچا اجازت نہیں دینا بی بی ادھی گھبرا نہیں اجازت جانے میں جانا قاسم تیار ہو جملہ سمجھائے بھئی جوان اولاد آلے قاسم تیار ہویا ماں حسرت دے نال توڑے واسطے لفظ پہ آدھاں ماں حسرت دے نال پتر نو رے کے پیا دیئے پہلی واری ہتھیار لائے نہیں سونے بہوں پہ لگ دے نہیں قاسم افسوس ہے جی ہوئے آنا سفین تو ونجے ہاں جنگ تے میں ٹو رہا ہون مجبوری ہے اتھا لٹ پئی ہوئی ہے قاسم آ میرے نال ان بازو پکڑیا پتر دا ٹردی شبیر سردار علیہ پاسے او جتھے ٹبے دے نال مٹی تے بہ کے زمین تے لیکے مار کے وین کر کے پیادہ ہی نہ اکبر جس تین برچھی ماری ہے اندھی اپنی اولاد کوئی نہ ہے یا سیدہ اے کربلا ہے مالک توڑا ماتم قبول کرے جس تین برچھی ماری ہے اندھی اپنی اولاد کوئی نہیں انج روندیوں یکھی دنال نہ شبیر ڈٹھے اکھی صاف کر کے پہچان کے اس پاسے وے کے پیادن غازی کرسی چاہ کے لے آ مدت دے بعد اماں بھر جائی پیان دیئے ہائے پیادن غازی میرے کول کھاڑ میرا ایک واری بات اجڑنا وے زندگی دا پتہ کوئی نہیں کرتے آ رہی جے تو ماتم کر سکتے ہیں تا میری سین آئی عباس کرسی چاہ کے لے آئے ان مٹی تے بے کے نے شبیر دے سامنے منہ تے پٹ کے پیا دیئے اکبر دی برچھی دے بعد سن کرسیاں سونیاں نہیں لگی ساڑھے کرسیاں تے بان دے موسم کرو نا ہائے جڑے پچھے بیٹھے ہو ماتم کرو نا تو سبھی شامل ہو بلا ہوئے کرسیاں تے بان دے موسم ٹور گئے ایک قاسم میں ان بازو نالوں میں تاریخ پہ پڑھ داں بازو نالوں تعویز کھولیا شبیر دے ہتھاں تے رکھ کے آدھیں اے تعویز پڑھو تعویز نائی حسن امیر دی وسیعت اللہ خط آئی جی میں شبیر پڑھ دے آئے یا سیدہ میں توفیق دیویں میں جملہ سمجھاواں تے اے ماتم کر لویں آہستہ آواز سب تو بڑی مسائب دی گل کر لگا پوری تحریر پڑھ کے ان شبیر اتھے ڈٹھے
قاسم دے پاسے ویک کے آدن تو بھی تھک پئی ہیں ویک تو صحیح میں اکبر نو چاہے میری داڑھی سفید ہو گئی ہے قاسم تو بھی تھک پے ہیں میری حالت نہیں جو میں تیرا میت چاہواں شبیر آکھیا چلو جی میں اس دی رضا میں وین دے قریب ہوں میں آپ رکے ہاں جو تیار ہو گئے ذہن وین کریے سادات و مومنین حسین فرمایا غازی وائن تبرکات اللہ صندوق چاک کے لے او جوانوں عباس صندوق چاک کے لے آئے ویکھے میرے پاس سے شبیر صندوق کھولیا ایک قمیض چاہیے حسن بھرا دی مدت دے بعد حسن دی خوشبو محسوس کی تھی ممبر دی عزت دی قسمیں پہلے راجر نے وقت قاسم کول بلھا کے حسن بھرا دی قمیض پوائیے میں ہن ماتم دی تن پہ دعوت دینا اللہ جانے کیڑی مجبوری ہائی قمیض پوا کے پہلے اس پاسو چاک کی تھی جدہ ہاتھ آزادے تے کر سکتے ماتم وات ایس پاسو چاک کر کے کمر بن کے حسین پہ آدن لے قاسم میری طرفوں ایو کفن بنا لگ ہوئے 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 میری طرفوں اسے نو کفن سمجھے عباس دے ہاتھ دے کے آدن تیرا شاگرد دے لے جا اس نو میری ہمت پہ مک دیئے جتنا میں پڑھ سکیا میں پڑھ دراسان لے جا اس نو بھیج میدان دے پاسے اور سادات و مومنین غربت ویکھو عباس دی شبیر تیار کرتے ہیں غازی دے حوالے کر دے غازی سوار کر دائی اے ممبر تے میرا ہاتھ ہے گال رون علی ہوئی تو وقت رو بھی لمیں ماتم بھی کر لمیں قاسم او شہید کربلا دے میدان دا جس نو غازی گھوڑے تے انج سوار امیر جدی ہائے نہیں نکلی اس جملے تے پیر جوانوں ماتم تو سکر دے پیو رکابہ تائی ناہن پہنچ دے غازی گڈھی مار کے رکابہ قریب کر کے وچ پیر پائے تے ویک کے پیادن قاسم اگر پیر پھس جامن ہن ہائے کیتی نہیں قاسم انج کر کے باہر کڑھیں دیں بڑھا کے حسرت دے نال چہرہ ویک کے پیادن رت تیری ہائی سہریاں دی حق تو بندائی تیریاں بھیناں تیریاں ماواں تیرے سگن منے دیاں جنگ کرن دی رت تو میری آئی پر بھین بھرا آگے بول جو نہیں سکھدا چپ پچ تقسیم ہو ویسا جملہ سمجھے آدن قاسم گھبرا میں نہیں تیری پہلی جنگ ہے تو تس ہیں کربلا دی جنگ دا منظر بکھام آج تو تسا بھی ہے تیری جنگ پہلی ہے لیکن گھبرا میں نہیں اس 9 لاکھ نو میں جانتا میں ویکھیا جس بندے ہائے کی تھی دعا نکل گئی گل اوکھی ہے انہن میں جانتا قاسم آئے میدان اتنا تیز حملہ کیتا عمر ابن سعد دے خیمے دیا تناباں کٹ کے نا اس نو مخاطب کر کے دن باہر آ تو اکبر دے بابے نو کلا سمجھئے بھیج میرے مقابلے جڑے لوگ آدھے نسالی دی دھی دا برکہ لٹنے بن گئی کربلا بن گئی کربلا ممبر دی قسم میں جڑے پاسے گھوڑا ویندے بندے میدان چھوڑ دیں دیں اور کتنے ہی کرائے دے قاتل انہاں بلائے ہو جان انہاں دے وچو ہکے جدہ نا ارزک ہے عمر بن سعد درزک ملون دے کول آئے اس اکھے نام بھی دے ساں پہلے جتنا تو آکھے اوہی دے ساں جلدی کر اس شہزادے دا سار لا کے لیا یاد ہے جڑا بچے میری توہین ہے میں اس دے مقابلے جاواں اس اکھے نہیں میں عباس دے مقابلے چویساں میرے 4 پتر ہیں پترہ دے پاسے بیک کے وڈے نوادے جا جلدی کر اس دا سار لے کے آ توڑے دشمن آئی عمر ابن سعد دے عام نہیں ہے علی دا خون ہے کوشش کر آپ جا پتر نہ مرا یاد نہیں تو خاموش ہو پتر گیا قسم وار کی تھا فنار دوسرا بھیجیس تیسرا چوتھا جدہ 4 پتر اس ملون دے فنار ہوئے ہن کردہ ماتم تو ویکھ میرے پاسے غصے وچ آئے
خیمے تو باہر نکلے، ایک نیزہ چاہیا سا، یہ ارزق ملعون عام پہلوان نہیں، یہ او کمینے جڑا کئی ہزار دے نال کلا لڑدائی، ہن کر لوے ماتم زندگی دا پتہ کوئی نہیں۔ صدات مومنین جیویں کمینہ میدان دے پاسے ٹرے، ممبر دی قسمیں فضل دے بابے کول ٹبا چھوٹ گئی ہے۔ ہائے غریبی جلدی دے نال شبیر دے کول آئیں جے سر تے ماتم کر سنگنے، ہاتھ جوڑ کے آدن اکبر دا بابا اے او کمینے جڑا میڈے نال جنگ کرنا آئی، میرے قاسم دائی دے نال جوڑ کوئی نہیں، ماں دی چادر دا واسطے میں نے اجازت دے میں قاسم دی امداد کرنا۔ شبیر آدن غازی گھبرا نہیں، آج قاسم نہیں میڈا حسن ودلڑ دے۔ مرحبا نوکرم بابا جائیں رسول دیا بسم اللہ کرم۔ غازی ونج کھڑ میرے یتیم دی جنگ ویکھ، آج جنگ دا منظر جس واسطے تسا حکم کیتا ہے جوانو جے ویکھ سکتے ہیں۔ غازی ٹبے تے آ کے کھڑ گئے، قاسم دے مخاطب ہو کے پیادن سونا لال گھبراویں نہیں، چاچا تیرے نالے یا سیدہ قاسم جیویں میں آکھاں میری ہدایت تے عمل کر رہے ہیں، اللہ فتح دے زیا میں تیرا استاد ہاں، میں تیرے حق کی دعا کرنا، یا میں مر جاواں یشیہ بندہ نال ماتم کر داوے ارزق ملعون ٹردان دے۔ غازی آدن قاسم واگا مضبوطی دے نال پکڑ، قاسم واقعا مضبوطی دے نال پکڑین ارزق نیزہ چاہے۔ غازی آدن سونا لال جلدی کر، گھوڑا کھبے پاسے موڑ، ممبر دی قسمیں قاسم گھوڑا کھبے پاسے موڑے، ارزق نیزہ چاہے تلے جو میں وار کراں۔ غازی آدن گھوڑے نو جھٹکا دے، گھوڑا سجے پاسے موڑ، ممبر دی قسم جوانو گھوڑا سجے پاسے مڑے، ارزق وار کیتا اندوار خطا ہوئے، نیزہ زمین تے ڈھے گئے۔ غازی اللہ اکبر کر کے آدھے قاسم دعا رکاباں تے بھار پا میرا چان کھڑا ہو وانجا، ممبر گوائے قاسم گھوڑے دی زین تے کھڑا ہوئے۔ غازی آدھے ہن دعا ہتھاں دے نال وار کر ماتم کرنا، ایو جوار کیتے ارزق فنار ہو گئے۔ غازی خیمہ دو ڈیک کے آدھے بھر جائی مبارک ہوئی، او تیرا جنگ جت گئے، مارو رو کے آدھیے آج بابا ہونا۔ میں نوکر بابا سیدہ راضی ہوئے کرو تیاری بجن ماتم کرنے، مقدی پہ میرے حصے دی مجلس۔ سادات و مومنین جدہ کوئی نیڑے نہیں آیا، ارزق دے بعد کوئی فوجی نیڑے نہیں آندہ، میں چاہندہ 5 منٹ سے مجلس ہوں کوئی دی بھائی آنکھیں تفصیل دے نال سنا، رو لے وقت پتہ نہیں مولت نصیب ہوئے یا کوئی نہ، کوئی فوجی نیڑے نہیں آندہ۔ ممبر دی قسم عمر ابن سعد اللہ دی لعنت، فوجیاں دے کولا کیا دے ہاشمی خونے جوانے اندے نال کوئی نہیں لڑ سنگدا، روایت سنیں دا جو تم ماتم کر لیا مکویسی میرے حصے دی مجلس۔ ممبر تے ہاتھ رکھ کے پیادہ کربلا دے میدان 4 جوان ایسے جنہوں مسلمانہ تلوارہ نال نہیں لایا، پتھران دے نال لائے، جدہ کوئی نیڑے نہیں آندہ۔ عمر ابن سعد آدھا جلدی کرو 2000 بندہ پتھران دیاں جھولیاں بھرو، پہلا عباس شاکریے جنہوں پتھران نہ لایا نے، دوجہ فضل دا بابا عباس ہے، تریجہ حسین غریبہ پہ جے ماتم کر سنگ دیں، چوتھا حسن دا یتیم قاسم ہے۔ ممبر دی قسم جیڑے پاسے گھوڑا ویندے، لوگ پتھر مریں دیں، لوگ تیر مریں دیں، قاسم زین تے سنبھل نہیں پیا سنگدہ جے ماتم کرنے، قاسم دے بدن زین چھوڑیے پیر رکابہ ویچ، قاسم دا کئی ویلے سجا کئی ویلے کھپر سارا زمین تے لگ دائے، خیمہ دو ڈیک کے آدھے یتیم نواز۔ ہن ماتم ہو یتیم، حوصلہ ہاتھ پکڑو بھائی اس دے ہاتھ پکڑو، یتیم سمجھ کے ہن کول یتیم مدے آونج تینو واسطہ اکبر،
حوصلہ میرا بیٹا جی پڑھدا بابا صدا تو مومن حوصلہ صدا تو مومنین قیامت دا منظر ممبر دی قسم جڑے ویلے تائیں ایک روایت اوکھی بھائی اجازت پڑھا ذاکرین پڑھ دیاں میں تائیں ممبر تے نہیں پڑھی جے تائیں میں کتاب وچ نہیں ویکھی ہن میں کتاب وچ ویکھی ہے جے ماتم کرنی ممبر دی قسم رومن والے جے تزین تے آئی تے قسم آئی ہائے میں صدقے جاواں جیڑے ویلے قاسم زمین دے پاسے آئے ممبر دی قسم قاسم تقسیم ہون لگ پہ ہے ہن جے سار تے ماتم کر سکنے جدا قاسم دے ٹکڑے ہو گئے ایک گھوڑا بھجدا ویندا ہے شامی آدھا میں ڈٹھا ہے میرے گھوڑے نال کوئی کالے برکے والی بی بی مینوں آدھی آئی گھوڑا رو او تیرے سما نال میرا قاسم آواز آندھی ہے میں قاسم چڑا نہیں جدہ مہندی آوے وقت استقبال اٹھ کے کرائے جدہ مہندی آوے جی اتواسی مہندی جی منگواؤ مہندی میں وین کرا صدات مومنین قاسم ٹکڑیاں ویچ شبیر میدان دے پاسے آئے جے تو برداشت کر سکتا لے آؤ میں وین سنا ہوں اٹھ کے استقبال کرائے رومن والے لوگوں قیامت دا منظر ہے قاسم دے ٹکڑے ہو گئے حسین میدان چائے تھکے ہویا مزدور جی میں ہوندے صاحب کتاب کئی ویلے سجے ویدے کئی ویلے کھبے ویدے ممبر دی قسم جدہ قاسم نظر نہیں آیا رونا لے کربلا دے میدان اکبر دا بابا مٹی تے بہ گئے منہ تے ماتم کر کے آدھے قاسم جواب دے اکبر دے نال میری بنائی موک گئی ہے جے ماتم کر سکتے جڑی جاتے قاسم ہاتھ پکڑو انہاں دے ہاتھ پکڑو جڑی جاتے قاسم آئی چاچا میں تھا رومن والے ٹکڑے ہی چڑھدا ودا تے رو کے ودا دے گانے بن دے کھڑے ہو کے استقبال کرو کھڑے ہو کے سیرے پہندے شالا مرن نہ پتار کہیں دے ہوندہ کیڑا جی اے ویکھ میں دیئے ہن جملہ سنا ماں ممبر دی عزت دی قسم ہے بھائی جان حسین قاسم نو حسین انج نہیں چاہیا قاسم نو حسین انج نہیں چاہیا جے منہ دا ماتم کر سکنا ہے اس سے سیج دی قسم ہے اتنا ملے جڑا انج چالے شبیر چاہ کے ٹردا جاندا ہے تائیں تا دپیاں اے اون بن رہے دی شادی ہے جے خون دی مہندی لائی جندی لاش انوکھے ماتم حسین